والحسنين والحسين وبحق أولاد الحسين وبحق أنصار الحسين وبحق أزواج الحسين اللہ اپنی عزت و شان دا واسطے اپنی وحدانیت و ربوبیت دا واسطے اپنے اسماء الحسنہ دا واسطے اللہ سدرۃ المنتہا اللہ کلام بیت المعمور عرش اولا انبیاء ائمہ طاہرین اپنے آسمانی کتب قرآن کریم دی بسم اللہ تلے کے والناس نے سارے قرآن دا واسطے اللہ ملا برحمت بیت اللہ غلاف کعبہ حجر اسود حتیم کعبہ الہی حجر اسود زمزم صفا مروہ مقام ابراہیم مشعر الحرام بین الرکن والمقام دا واسطے اللہ مدینے علیہ سیدہ دا واسطے الہی آیت تطہیر چادر تطہیر حویلی تطہیر صاحبان تطہیر دا واسطے اللہ زہرا دی حویلی دے دروازے دا واسطے دروازے دے پیچھے منتاں کرن علی زہرا دا واسطے جیڑی آدھی آئی والوان میری آدھی آرہدیاں والوان ایتھے نبی کھلو میں دے اللہ تنو دیگر دیاں اجڑیاں زہرا دیاں دا واسطہ اللہ سادات دا گھر ہے سادات دا ویڑا ہے اللہ ادھی رات لے علی دا زہرا دی بیعت دیاں نو صدن دا واسطہ دیاں آئین پتر آئین قبلہ سید محمد تقی شاہ صاحب پہ پڑھ دے آئین حسین نل کوئی نویکلا پیار آئی ہے کھلو کے رو کے پیادن یا بہجت قلبی ہوں میرے دل دی ٹھنڈک میں بولے میں حسین اماں ہی کوئری میرے نال بول اللہ گواہ علی فرمائندن واللہ جدہ حسین رنہ حنت ہوا مدت یدائے زہرا دی بیعت گا بگئی ہے کفن دے باندھ کھل گئے حسین مات جھڑنا ہے حاطف گئے بھی دی آواز آئیے یا علی پتنو جدا کر میرے ملکہ تو تصویر چھوٹ گئی ہے میں اکسا ہک مونڈا جبریل نہ پیائے بیا علی نہ پیائے اجماد پاک میت تو پیار نہ ہٹایا نے یہ حسین اندی لاش تے اندی دھی آئی ہے اللہ گواہ پیار نال نہیں تاویانا نال ہٹایا نے اللہ زہرا دی پاک حویلی دا وسطہ سہن خانہ اسمت دا وسطہ الہی نبی دے روضے دا وسطہ نبی پاک دے ممبر دا وسطہ ممبر کلوں کلوتی ہوئی روندی زہرا دا وسطہ اللہ ریاض من ریاض الجنت لے ٹکڑے دا وسطہ اللہ نبی دے روضے دی رونق دا وسطہ کوئی زیادہ فاصلہ نہیں پاسے نال جنت البقیع دیاں اجڑیاں خبران دا وسطہ اللہ زخمی قبران دا وسطہ خدایا نجفی اشرف قبر مطہر امیر المؤمنین علی دی آخری آزان دا وسطہ علی مولا دی زخمی پیشانی خون الہود ریش دا وسطہ اللہ علی نو چاہ کے پتر حجرے چگینائن حسنین رنین علی فرمے دے نرو تیجا نانا تیری نانی تیری امہ زہرا آگئی ہے دعا منگو شالا دہیاں دے مان نہ ترٹین جنالی دے حجرے چ آلی آئی علی آپ رومڑ پہ گئے بھائی ودا کیا دینا میری شام دی مسافرہ دی اللہ کربلا دا وسطہ اللہ شام غریبان دیاں ڈریاں تھکیاں زخمی زہرا زادیاں دا وسطہ اٹھ دے دھویں دا وسطہ سرد خیام دا وسطہ ماں دی میت حسین آئین میں اکسا بڑا فرق کئی جنت دا کافور آئی کفن آئی دھیاں پتر آئین جمال بیدل بن سلیمہ دے میں گوٹھی پیا لہنا نور دی ہماری لچی ہے ترائے مرد آئین ایک بی بی آئی بی بی حقل ماری ہے جواب دے ماں ملن آئی ہے شبیر دی بغیر سر دلاج کھڑی ہوئی ہے مال پاسے ٹوری آئے کپیاں رگا چوں آواز آئی ہے اماں میرے پتر مارے گئے اماں میرے مہمان مارے گئے خدایوں کربلا دا وسطہ سامر قاظمین خراسان والی خراسان امام رضا علیہ السلام معصوم کم نہر فرات نہر القمہ کٹے بازو خالی مشکیزہ پرچم عباس بیت المقدس قرآن پاک دی بسم اللہ تلے کے مناس نے سارے قرآن کریم موجود اس میں آدم دا وسطہ اللہ علی دیاں دیاں اجڑ کے جدہ نانے دی قبر تے آئیں جیڑا کوئی تھکا ہوئے سا کڑنا ہوئے کن ٹکیں دے بی بی کڑ نہیں ٹیکی کھنجیدہ دراستہ ہی پیشانی ٹیکی ہے قبلہ جاڑا سے فرمائے دے آئیں کن ٹکیں دی نائی کن زخمی ہے دی آئی آدھی پہیے نانا اتنا مارے آنے سارے زخمی ہے کن زخمی ہے اتنا جگہ یعنی بینائی مک گئی ہے اللہ انہا سارے واسطے آندہ واسطہ مجلس اللہ
شان و فرمان و ارمان و قرآن قبول فرما۔ اللہ مجلس اعزاز ثواب سید قاسم علی شاہ صاحب، سید عنایت حسین شاہ، سید گلزار حسین شاہ، دیگر سادات دے خانوادے دے حاضرین دے مومنین مومنات جو دنیا تو چلے گئے جوار رحمت کی جگہ عطا فرما۔ اللہ جنیاں جھولیاں ترستیاں رباب دی دھیرات لے ٹھنیاں آواں دا واسطہ انہاں جھولیاں نوں نرین اولاد عطا فرما، بے رزق نوں رزق عطا فرما، بے اولاد نوں اولاد عطا فرما، بے گھراں نوں گھر عطا فرما۔ اللہ بیرون ملک وطن تو دور مسافراں دے سفر بے خطر فرما، سادات کرام دی محنت قبول فرما، رزق حلال کثیر و وسیع عطا فرما۔ اللہ موت تو پہلے کربلا دی زیارت حج بیت اللہ مقامات مقدسہ نصیب فرما۔ اللہ تعجیل ظہور امام زمان علیہ السلام فرما۔ تمام مرحومین جو دنیا تو چلے گئے جوار رحمت کی جگہ عطا فرما، دین و دنیا و خیرات دی بھلائی عطا فرما۔ اللہ جینا مرنا حشر نشر محمد و آل محمد علیہ السلام نل فرما۔ تقبل دعا انک انت السمیع العلیم برحمتک یا ارحم الراحمین، برائے قبولیت آمین، بآواز بلند صلوات۔